بچے سن انہاں دی خیریت دے متعلق کوئی پتہ ہے کہ نہیں؟ کہنے لگا جناب کیڑی زبان نال دساں انہاں نے ننے ننے بچیاں نوں بھی شہید کر چھڈے۔ آپ نے ویر دی شہادت دی خبر سنی، حضرت امام مسلم دے شہزادیاں دی خبر سنی، خیمیاں ول گئے، سامنے امام مسلم دی بچی نظر آ گئی۔ امام نے بچی دے چہرے ول ویکھیا، امام مسلم دی بچی ول ویکھیا، بھائی دی نشانی ول تکیا، ویر یاد آ گیا۔ بچی دے چہرے ول ویکھ اکھاں چوں آنسو جاری نے، بچی دے سر اتے دستے شفقت پھیریا۔ بچی کہندی ہے چاچا میرے ول ویکھ کے انج رونا ہے جویں کوئی یتیماں ول ویکھ کے روندا ہے۔ اے دس میرے ابے مسلم دا کی حال ہے؟ امام پاک نے فرمایا چاہیے اج تو بعد تیرا باپ بھی میں ہوں تے تیرا چاچا بھی میں۔ بچی سمجھ گئی میں یتیم ہو گئی ہاں، میرے والد گرامی دی شہادت ہو چکی ہے۔ بچی بے ہوش ہو گئی، زمین دے اوپر ڈگی، خیمیاں دے اندر کوہرام برپائے، مسلمانوں خیمیاں دے اندر کوہرام برپائے۔ امام نے چند قطرے لے کے پانی دے بچی دے چہرے دے اوپر چھڑکے، بچی نو ہوش آیا، ہاتھ بن کے عرض کر دیے چاچا اگر مینوں ابا نہیں ملنا کوفہ نیڑے پیا ہوندا ہے، میں کچھ کھلونے لے ہوئے نے، کپڑے سیتے ہوئے نے، چاچا میرے ویراں دی جوڑی دی خیر منگو، چاچا میرے ویراں دی جوڑی دی خیر منگو، چاچا میرے ویراں دی جوڑی دی خیر منگو۔ فرمایا بیٹی اج تو بعد جدوں ویراں دی یاد آئے علی اصغر دا چہرہ ویکھ لمی، آنو محمد دا چہرہ ویکھ لئی، یہ تیرا باغ دا باغ ویران ہویا تے شالا نہ مرنا ویر کسے دے، شالا نہ مرنا ویر کسے دے، نہ ہون نہ مانیاں بینا، جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا۔ سیدہ دا قافلہ غم دی لہر دوڑ گئی ہے، اپنی منزل دی طرف رواں دوائیں، 2 محرم نو کربلا دے تپ دے ٹبے تے پہنچیا، سواریاں نو ٹوریا جا رہا ہے، سواریاں ٹردیاں نہیں۔ امام نے پوچھا سنگیاں ساتھیاں کولوں اے کیڑا میدان ہے؟ سنگیاں ساتھیاں کیا اینو میدان ماریا آکھدے نے۔ آپ نے فرمایا دا کوئی ہور بھی نہ ہے؟ کہن لگے جناب اینو کرب و بلا بھی کہندے نے۔ آپ نے فرمایا علی اکبر اے علی اکبر اپنے خیمے اس مقام دے اتے نصب کر لو۔ سیدہ زینب نے فریاد کی ویرا اس میدان دے اندر نہ ٹھہر، مینو اس میدان دے وچ خون ہی خون پیا نظر آندا ہے۔ امام نے فرمایا بہنے خیمے لال ہے، ایو میدان ہے جتھے میرا علی اکبر قربان ہو جائے گا، علی اصغر قربان ہو جائے گا، ایو میدان ہے جتھے تیری گود خالی ہو جاوے گی، قاسم دے سیرے دیاں لڑیاں کٹیاں جان گیاں، ویر عباس دے بازو کپے جان گے، اے بین ایو میدان ہے جتھے تیرے ویر دا سر تن نالوں جدا ہو جائے گا، بہنا ایو میدان ہے جتھے لاشیاں دے پیرے دیویں گی، آپ بیمار نو بیڑیاں تے ہاتھ وچ ہتھ کڑیاں پہنا دتیاں جان گی۔ 2 محرم نو امام پاک نے اپنے خیمے نصب کیتے، ادھروں 22,000 دا لشکر آ گیا، امام سعد دی سرکردگی دے اندر آن کے مطالبہ کر دینے اے امام حسین یزید دی بیعت دا اقرار کر لو۔ آپ نے فرمایا جے میں یزید دی بیعت کرنی ہوندی اماں دی تربت نہ چھڑدا، ماں دا روزہ ماں دی تربت نہ چھڑدا، نبی دا روزہ نہ چھڑدا، حسن مجتبی دی قبر نہ چھڑدا، مدینے جیا سونا شہر نہ چھڑدا، میں مکہ نہ چھڑدا، کوفے دے ریگستانہ دے سفر دیاں صعوبتاں برداشت نہ کردا، میں سب کچھ ایسے واسطے قربان کیتا ہے کہ میں یزید دی بیعت کرنے واسطے تیار نہیں۔ او عمر صاحب میرا سر کٹیا جا سکتا ہے لیکن یزید دی اگے جھکایا نہیں جا سکتا۔ گفت و شنید دا سلسلہ جاری ہے۔
7 محرم نو شمر آ گیا دوجا آرڈر لے کے کہ سیداں دا پانی بند کر دیو تاکہ جس ویلے گرمی دا زمانہ ہے آل رسول دے خیمیاں دے وچ پانی بند ہو جائے گا تنگ آ کے یزید دی بیعت دا قرار کر لیں گے حاکم کا حکم ہے پانی بشر پئیں گھوڑے پئیں اونٹ پئیں منع نہ کیجیو اور فاطمہ کے لال کو پانی نہ دیجیو 7 محرم نو سیدہ دا پانی بند ہو گیا انہاں دا خیال سی کہ جھک جان گے لیکن انہاں ظالماں نوں پتہ نہ چلیا کہ نبی کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں مرجایا نہیں کرتے 7 محرم نو پانی بند ہو گیا 8 محرم دی آ گئی حتیٰ کہ 9 محرم شریف آ گئی آپ نے پانی دا مطالبہ نہیں کیتا نہ بیعت دے تے رضامندی دا اظہار کیتا ہے امر ساتھ کہنے لگا حسین یا میرے نہ لڑ لے یا بیعت دا قرار کر لے آپ نے فرمایا بیعت میں نہیں کرنی آج 9 تاریخ ہے اگر لڑنا ہے تے کل 10 تاریخ نو میرے نہ لڑ کے ویکھ لیا جے اور ایک کسی خوف تو نہیں کہہ رہا میں تیرے لشکر کو نہیں ڈریا میں شیر خدا دا لالا میریاں رگاں دی اندر خون حیدری ہے میں اس باپ دا بیٹا ہاں جن نے خیبر دے قلعے نو فتح کیتا ہے میں پیاسا ضرور ہاں پر یاد رکھ لے میں پیاسا ہاں مگر حوض کوثر دے والی دا نواسا ہاں میں تیرے کو ڈریا نہیں مہلت اس واسطے منگنا ایک رات دی مہلت مل جائے تاکہ رج رج کے رب دی بندگی کر لواں مسلمانوں دن نامی دا گزر گیا ہے دن نامی دا گزر گیا ہے اتوں رات دمی دی تھئی ہے اج والی رات دن نامی دا گزر گیا ہے اتوں رات دمی دی تھئی ہے زینب خاتون درداں ماری ترویر دے خیمے گئی کیتیاں گلاں جو بین برانے اوتی اللہ میڈا سہی ہے ساری رات اللہ دی بندی ویر گل ویر دا چم دی رہی سیدہ زینب خدا دی بارگاہ وچ ہاتھ پھیلاؤ کے دعا پہ منگ دی ہے شالا رات محرم والی تے سائے وریاں دی تھی وے نہ رات مکے نہ دن چڑھے منڈا ویر جدا نہ تھی وے امام نے خیمیاں دے اندر اپنے اعزاء اقربا تمام نو جمع کیتا اور سارے نو کٹھیاں کر کے فرمایا زینب تو میری بہن ہے بڑا میرے نال پیار کیتا ہی نانے دے روزے تو لے کے ماں دی تربت تو لے کے مکے تک مکے تو لے کے کوفے دے ریگستانہ تک اس کربلا دے تپ دے ٹبے تک جس طرح ویر دا ساتھ دیتا ہے قیامت تک دیاں بیویاں تیرے وفاداری دے اتے فخر کریا کرنگیاں اے شہربانو تو ہی میرا بڑا ساتھ دیتا ہے تو نوشیر عادل دی پوتری سیں تو شاہی بستریاں تے سون والی سیں حسین دے گھر وچ آ کے تو مٹی دے پیالے دے وچ پانی پیتا اور کھجور دی چٹائی دے اتے رات بسر کر کے اللہ دا شکر ادا کیتا ہے اے شہر بانو اپنا علی اکبر لے جاؤ اپنا علی اصغر لے جا اے زینب تو اپنے آنو محمد نو لے جا اے قاسم دی امی تو اپنے لال نو لے جا ابن زیاد دے سپاہی اگر سر منگ دینے تے میرا زر منگ دینے تے میرا میں سر بھی دے مانگا زر بھی دے مانگا او تہاڈے کولوں کوئی مطالبہ نہیں کر دے جاؤ اپنے بچیاں نو لے جاؤ اپنیاں جاناں بچا لو امام نے نہیں گل کر کے مسلمانوں تاریخ دے اندر ایسی وفاداراں دی جناب مثال نہیں مل سکتی امام نے فرمایا
ہو سکتا ہے کسی نو چاننے جان لگیاں شرم آوے، آپ نے دیوا بلدا سی خیمے دے اندر پھوک مار کے بجھا دیتا، پھر فرمایا جیدا جی کردا ہے مینوں کلیاں چھڈ کے انیرے وچ ٹر جاوے۔ جس ویلے دوبارہ شمع نو روشن کیتا گیا، آپ نے کی تکیا، سیدہ زینب ہاتھ بن کے بیٹھیاں ہوئیاں نے، شہر باناں دیاں اکھاں دے وچ آنسو جاری نے، حضرت علی اکبر رو رہے نے۔ علی اکبر نے عرض کیتی ابا جی میں تنہا چھڑ کے نہیں جا سکدا۔ شہر بانوں کہن لگیاں اے میرے سر دے تاج، اگر اس میدان دے اندر تانوں چھڑ کے میں ٹر جاواں، کل قیامت والے دن امی فاطمہ نے پوچھیا نی شہر بانو میرے لال نو کلیاں چھڑ کے آ گئی سیں، میں کی جواب دیواں گی؟ سیدہ زینب نے رو کے فریاد کی تی ویرا اگر میں تینوں کلیاں چھڑ کے ٹر جاواں امی فاطمہ نو کیڑا منہ دکھاواں گی، کملی والے دی بارگاہ وچ کیویں پیش ہوواں گی؟ ویرا میں گود خالی کر لواں گی، میں تیرا سر نیزے تے چڑھدا ویکھ لواں گی، لاشاں دے پیرے دے لواں گی، پر تینوں چھڈ کے نہیں جا سکتی۔ مسلمانوں رات گزردی پئی ہے، امام عالی مقام نے اپنے جوان علی اکبر نو بلایا، فرمایا بیٹا میدان دا نقشہ دیکھ کیا۔ علی اکبر میدان دے اندر گئے، کی تکیا سارا میدان خالی ہے، ایک ضعیف جیوائی سر دے اوتے دوپٹہ لے آئے، کربلا دے میدان دے وچوں روڑ کنکر پہ کٹھے کر دی، پوچھیا بی بی کون ہے؟ اگوں کوئی جواب نہیں ملیا، واپس آن کے ابا حضور دی خدمت چل کی تھی، ابا جی میدان خالی ہے، فرات پہ پیرا لگیا ہے، کوفی ستے ہوئے نے، ابا جی کربلا دے میدان وچ ایک بی بی ہے، چادر ہو ستے لئی ہوئی ہے، کربلا دے تپ دے ٹبے تے روڑ کنکر پہ کٹھے کر دی۔ امام نے جدو اینی گل سنی اکھاں دے وچ آنسو آ گئے، فرمایا پترا اس بی بی نو سیاںیاں نہیں، او روڑ کنکر کٹھے کرن والی کوئی کوفے دی بی بی نہیں، بلکہ مینوں قرآن دیاں لوریاں سنان والی امی فاطمہ اے ہور دساں بیٹی نبی دی نے کربلا میدان صفا کیتا، میرے لال حسین نہ روڑ چباں ویکھو آندراں کیسا وفا کیتا، ماواں کنڈے دی پیڑ نہ سہ سکاں، اے کم جو تیرے قضا کیتا، رحیم بخش حسین نے صبر کیتا، رب صابراں دا پیشوا کیتا۔ حق دے امام نے ساری رات اللہ دی عبادت دے اندر گزاری، قرآن دی تلاوت دے اندر گزاری، صبح دا ویلا ہویا ہے، حق دے امام نے فرات دی نہر دے قریب حوض کوثر دے والی دے نواسے نے تیمم کر کے فجر دی نماز پڑھی، اذان علی اکبر نے دیتی ہے، جماعت میرے سخی حسین نے کرا، نماز پڑھ کے جے فارغ ہوئے سن، ظالمہ نے نقارہ جنگ بجا دیتا، امام عالی مقام میدان کارزار ول گئے، فرمایا دیکھو میں کون ہاں، نمازاں پڑھ دیو تو کہن دیو اللہم صلی علی محمد وعلی آل محمد، میرے نانے دا کلمہ پڑھ کے دی شفاعت دی امید رکھ دیو، دیکھو میں کون ہاں، میرے نانے جیا کسے دا نہیں ہو نانا، میرے نانے جیا کسے دو نہیں ہو نانا، میری ماں جئی کسے دی ماں بھی نہیں، اگے ہوئی بھی نہیں اج کوئی بھی نہیں، گاں ہون دا کوئی امکان، دیکھو میں کون ہاں، میری اماں سیدۃ النساء ہے، میرا ویر حسن مجتبیٰ ہے، میرا بابا امام الاولیاء ہے، میرا نانا امام الانبیاء ہے۔ انہاں کیا حسین تقریراں دا ویلا ختم ہو چکیا ہے، آ ساڈے نال مقابلہ کر، مسلمانوں میرے آقا حسین دے اعزا اقربا
وارو واری جا رہے ہیں جام شہادت نوش پہ کردے نے. حضرت حر نے جام شہادت نوش کیتا, حضرت وہب بن عبداللہ قلبی نے جام شہادت نوش کیتا, حضرت قاسم نے جام شہادت نوش کیتا. آپ دے رفقا دے وچوں آپ دے ویر حضرت عباس نے جام شہادت نوش کیتا. جدو ساریاں نے جام شہادت نوش کر لیا, آپ دا 18 سال دا بیٹا جدا نام ہے علی اکبر والد گرامی دی خدمت دے وچ حاضر ہے. ہاتھ بن کے عرض کردا ہے ابا جی میں تہاڈی عمر دی کمائیاں پر میں تواڈے کولوں گلا کٹان دی اجازت لینا. امام نے فرمایا بیٹا کس طرح تینوں اجازت دیواں, تیری شکل میرے نانے مصطفیٰ نال ملدی ہے, جدوں نانے دی یاد آندی ہے تیرا چہرہ ویکھ لینا. حضرت علی اکبر نے عرض کی ابا جی اگر مینو اجازت نہ دیو میں میدان کارزار ول نہ جاواں. دنیا کہے گی حسین نے دوسریاں دے بچے قربان کروا لے, اپنا بچا کے گھر لے گیا. میرے لجپال حسین نے فرمایا بیٹا اگر تو جانا ہے جنگ ول پھر تینوں میں نہیں پالیا, تیری پھوپھی زینب نے پالیا. جا جا کے پھوپھی دے کولو اجازت لے لے. حضرت علی اکبر پھوپھی دے خیمے دے ول گئے, جا کے خیمے دے اتے ہاتھ بن کے عرض کیتی پھوپھی میں تیرے خیمے دے اندر سوالی بن کے آیا ماں, تو سخییں سخیاں دی اولیں سخیاں دی اولادیں سخیاں دی اولادیں لجپال گھرانہ ہے. ویکھی سوالی دے سوال نو رد نہ کری, میں تیرا منگتا بن کے آیا. سیدہ زینب نے فرمایا پترا گل کر کی منگنا ہے, گل کر کی مطالبہ ہے. عرض کیتی اماں میں تیرے کولوں گلا کٹان دی اجازت لینا. مسلمانوں سیدہ زینب نے فرمایا بیٹا جدوں مینوں آنو محمد یاد آندی ہے میری گود خالی ہو چکی ہے, تیرا چہرہ ویکھنیاں. میرا قاسم ٹر گیا, ویر عباس ٹر گیا, میں بچیا تیری جدائی برداشت نہیں کر سکتی. علی اکبر نے منتاں کر کے پھپھی نو راضی کر لیا. مسلمانوں تاریخ دے اندر مثال نہیں مل سکتی. علی اکبر دی امی نے حضرت علی اکبر نو تیار کیتا. حضرت شہر بانو نے اپنے لال نو کپڑے پہنائے, زلفاں دے وچ کنگھی کیتی, چہرے تو گرد و غبار نو صاف کیتا, تیار کر کے آواز دیتی نی زینب آ ذرا میرے خیمے ول آؤ, آ ذرا میرے خیمے ول وا. ماواں بچیاں نو جوان کر دیاں نے, بچے جوان ہون اونا دی شادی کیتی جائے, او گھوڑے تے چڑھن اونا دیاں خوشیاں کیتیاں جان. نی زینب میرا پتر جنتاں دا دولا بڑن لگائی, اس بچے نو پالیا سی اے دی شادی دیاں خوشیاں کراں گی, پر اللہ نو جے میں منظور جے میں خدا راضی او میں اسی راضی. آ زینب میرے لال نو دیکھ لے. سیدہ زینب نے حضرت علی اکبر دے سر دے اتے دستے شفقت پھیریا. حضرت علی اکبر نے ماں نو آخری سلام کیتا. سجاد بیمار نو جا کے سینے دے نال لگ کے ملے, ویر کولو رخصت ہوئے, باپ نو آخری سلام کر کے میدان کارزار ول گئے. جا کے کوفیاں نو للکاریا, فرمایا آؤ کیڑا میرے مقابلے دے اندر آندا ہے. آپ نے کئیاں کوفیاں نو فنار کیتا. لڑدیاں لڑدیاں حضرت علی اکبر واپس خیمیاں ول آئے. باپ دی خدمت چرد کیتی ابا حضور اگر پانی دے 2 گھٹ دے دے میں تینا سارے لشکر دے واسطے میں کلا کافی. امام دی آنکھاں وچ آنسو آ گئے. فرمایا پترا تیرے ابے کول پانی فرات دا نہیں, جام میدان کارزار ول ٹر جانا نہ حوض کوثر دے جام لے کے آیا. علی اکبر میدان دے اندر جاندے نہیں, جا کے کوفیاں دا مقابلہ کردے نہیں. مقابلہ ہو رہا ہے علی اکبر دا کوفیاں دے نال. امام پاک اپنے بچے نو لڑدیاں ویکھ رہے نے. حضرت سیدہ سکینہ ویر نو لڑدیاں پہ ویکھدیاں نے. حضرت زینب دیکھدیاں میرا پتر پہ لڑدا ہے, شہربانو تکدیاں میرا بیٹا پہ لڑدا ہے. علی اکبر لڑدیاں لڑدیاں اچانک جو اپنے گھوڑے تو تھلے ڈگے. سیدہ زینب کربلا دے خیمے وچ گر گئیاں اور رو کے کیا ویرا میرا پتر گھوڑے تے نظر نہیں پہ آوندا, جا جا کے میرے اکبر دا پتہ لے کے آ. امام میدان کارزار ول جاندے نہیں, آواز دیتی
اے میرے علی اکبر مینوں پکار مینوں بلا تو کس مقام دی اتے میں اگو آواز آندی یا ابتا ہوں ادرکنی ادرکنی ابا مینوں سوال سوال امام علی مقام اپنے بیٹے دے کول گئے کی ویکھیا زخماں دے نال چورے زندگی دے آخری سانس نے علی اکبر نے اکھ کھولی امام نے فرمایا بیٹا کوئی خواہش تے بیان کر کوئی تمنا تے بیان کر علی اکبر نے اکھ کھولی باپ دے چہرے ول ویکھیا رو کے کیا ابا میری آخری کو گل ہے میری سورا نو کبھی مینوں معاف کر دے وے میری سغرا نو کمی مینوں معاف کر دے وے میں او دے نال کیتا ہویا وعدہ پورا نہیں کر سکیا ابا دوسری تمنا ہے بے میرے لاشے نو چک کے لے جا میں جاندی ویری پھپھی زینب نو ویکھ لواں امی شہر بانو نو ویکھ لواں اپنے ویر بیمار سجاد نو ویکھ لواں بڈھا باپ سویر دا لاشے ٹھو ٹھو کے تھک چکیا ہے اپنے جوان پتر دے لاشے نو جفا پایا ہے اجے تھوڑا جہا اتاں کیتا ہے مڑ زمین تے بہ گیا ہے رو کے کیا پترا تیرا باپ تیرا لاشا نہیں چک سکدا آ میرے گلے دے وچ جفا پا لے کچھ تو ہمت کر کچھ میں ہمت کرنا تیرا لاشا خیمیاں ول لے جاواں امام نے جس ویلے اپنے بیٹے نو حکم کیتا اولادا والے جے علی اکبر نے امام دے گل وچ ایک سینے تے ہاتھ اپنے رکھیا ہے ایک ابے دے گل دے وچ پایا ہے باپ نے کیا پترا اے دوجا ہاتھ چاہ کے مینوں کلاوے دے اندر لے علی اکبر نے عرض کیتی بابا جے ہاتھ چکاں تیرے کولوں ویکھیا نہیں جاوے گا امام نے فرمایا بیٹا ہاتھ پراں کر علی اکبر نے ہاتھ پراں کیتا کی تکیا علی اکبر دے سینے وچ برچھی دا پھل پھسیا ہویا ہے امام نے برچی دا پھل کڈن دی کوشش کیتی برچی دے پھل نو ہاتھ لگانا سی علی اکبر دا دل ہلیا دل دا ہلنا سی کہ جسم پورے نو لرزا آ گیا زمین کربلا نو لرزا آ گیا علی اکبر نے کلمے دا ورد شروع کیتا نکا جیا سالیا تے باپ دی گود دے وچ دم توڑ دتا امام بچے نو چکن دا ارادہ پہ کر دینے ظالمہ نے ظلم دی انتہا کی تھی علی اکبر دی لاش تو گھوڑے دوڑا دیتے زمین دے اتے جدو گھوڑے دوڑے علی اکبر دی لاش دے اتے تن دے ٹکڑے ٹکڑے ہو گئے امام نے چادر بچھا لئی علی اکبر دے جسم دے ٹکڑے کٹھے کیتے علی اکبر دے جسم دے ٹکڑے کٹھے کیتے میرے لجپال حسین نے میرے لجپال حسین نے چادر بچھا کے گٹھڑی بن کے موڈیاں اتے چائی خدا دی بارگاہ وچ عرض کیتی مولا جے تو ایویں راضی ہے حسین بھی ایویں راضی ہے علی اکبر ول مخاطب ہو کے فرمایا پوچھو تیری بہن سکینہ پوچھو تیری بہن سکینہ تے کتھے ویر پیارا کی دسوں میں اس دے تائیں ہن دس تو برخوردار لجپال حسین نے علی اکبر دے لاشے نو خیمیاں دے اندر لے کے آئے گٹڑی زمین اتے رکھی فرمایا نی زینب میرا لال بھی جنتاں دا دولا بن گیا ہے حضرت سکینہ امام مسلم دی شہزادی آ گئی چاچا میرے نال وعدہ کیتا سی جدو ویراں دی یاد آئے ادو علی اکبر دا چہرہ ویکھ لیا کری چاچا اج ویر یاد آئے نے چا پلڑا اپنے پتر دے چہرے دے اتوں
میں اپنے ویر دی زیارت کر لوں. خیمیاں دے اندر کوحرام بر پائے. میرے آقا حسین نے سارے قربان کرن تو بعد اپنی اما جائی سیدہ زینب نو فرمایا نہیں بہنے آ ذرا ہن رج کے میرے چہرے ول ویکھ لے تیرا ویر تیتھوں جدا ہون لگ گئے. سیدہ زینب تیرے صبر تو صدقے جاواں. امام نے سیدہ زینب نو وصیتاں فرمائیاں ویکھی میرے تو بعد اپنے بال نہ کھلاری ویکھی سینے دے اوتے ہاتھ نہ ماری. اے میری بہن صابرہ دی اولاد ہے. اے میری ننی جی بچی سکینہ میں تیرے حوالے کر کے چل. امام نے اپنے بیٹے سجاد دے سر اتے اپنی دستار لا کے رکھ دیتی. فرمایا بیٹا خدا حافظ جدوں نانے دے مدینے جاویں تے جو اپنی اکھاں نال تکیا ہی بیان کر دینی. سجاد بیمار ہاتھ بن کے عرض کیتی ابا میں جوان ہاں تو بڈھا ہے میں اپنی اکھاں دے سامنے تیرا سر تن نالوں جدا ہوندا نہیں ویکھ سکدا. امام نے فرمایا پترا ہن بڈھا باپ جوان بیٹے دا لاشا بھی نہیں چک سکتا. جس ویلے آپ ٹرن لگے آپ دی اکھاں دے وچ آنسو جاری نے. سیدہ زینب نے پوچھا ویرا رونا کیوں میں؟ فرمایا بہنا رواں کیوں نہ جدوں میرا نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا. جدوں علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا. اج کوئی نہیں رہ گیا باغاں پکڑن والا جدوں بار حسین دیا ہویا. خیمے وچوں بی بی زینب اس منہ تے برقع پایا تھم رکاب گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جا. امام علی مقام گھوڑے تے سوار ہو گئے. گھوڑے نو ایڑ لگائی گھوڑا ٹردا نہیں. آپ نے مرکب المخاطب ہو کے فرمایا گھوڑیا کیا میرا ساتھ چھڑنا چاہنا ہے؟ گھوڑے نے سر نیواں کر کے اپنے سوار نو سمجھایا. آپ نے کی تکیا قریبی بچی سکینہ رو رہی ہے. آپ نے بچی دے سر اتے دستے شفقت پھیریا. فرمایا بیٹی صبر کریں. عرض کیتی جاندی واری بابلا ایک گل دس جائیں اللہ لکھے دنیا دیاں جد اجڑن دیاں یا جامن سورے یا پیکے اج دی حسین دی کدھر جاوے جد نارے سورے نہ پیکے. امام نے بچی نو دلاسا دیتا. بچی دا بازو اپنی بہن زینب دے ہاتھ دے وچ پکڑایا اور میدان کارزار وال جان دا ارادہ کیتا ہے. کی تکے ہے ادھر ایک اونٹاں دی ٹاپ دی آواز آئی. پھر سوار ظاہر ہویا قریب آیا خیمیاں دے کہندا امام حسین کتھے نے؟ آپ نے فرمایا میں دکھی حسین موجود ہوں. گل کر تو کون ہے؟ میرا پتہ پوچھن والیا کتھوں آیا ہے؟ کہندا جناب میں صغرا دا قاصد حضرت اتے شہر مدینی آیا جس بچی نو چھڈ آیوں سے میں تے اس دا خط لیا. سرکار وہ بچی رو رہی سی. وہ کہندی سی سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میڈیاں لین نیاں سارا راتی بچ فراق تیرے دے میں رو رو باب سگرا دیا ویرا دے جواب سغرا دیا ویرا حضرت آنکھ سڑایا تڑپی لاش علی اکبر دی اے آواز آیا اب
ابا اس قاصد نو کہہ دے دی سورا اپنے اکبر نو معاف کر دے می تیرے نال کیتا ہویا تیرا ویر وعدہ پورا نہیں کر سکیا۔ امام نے قاصد نو رخصت کیتا ہے اور فرمایا آکھی سغرا نو قاصدہ باپ تیرا اتے وس دی جوک لٹا بیٹھا بچیاں نو محمد تے علی اصغر وچ کربلا میدان کوہا بیٹھا باقی دم دا دم مہمان ہاں میں تے لگیاں دی توڑ نبا بیٹھا میری یاد آوے بچہ صبر کرنا صبر نال میں مقصد نو پا بیٹھا۔ امام نے قاصد نو رخصت کیتا ہے۔ اس تو بعد آپ میدان کارزار وال جان لگے نے، چار چفیرے خیمیاں وال نظر ماری ہے، نکے نکے یتیم بچے نے، سکینہ رو رہی ہے، زینب دیاں آنکھاں وچ ہنجواں دی جڑی ہے، بیمار سجاد زمین تے لیٹیا ہے۔ امام نے جدو چار چفیرے نظر ماری شاعر اس مقام تے بزبان حال منظر کشی کردہ ہے جدو معراج نبی نو ہویا امام نے فرمایا نہیں بہنے جدو معراج نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا کیڑا وے جڑا مینوں رخصت کرے اے عباس تینوں میں ٹوریا علی اکبر تینوں میں ٹوریا آنو محمد نو میں ٹوریا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدو وار حسین دایا خیمے وچوں بی بی زینب اس منہ تے برقع پایا تھم رکاب گڑے دی آنکھے لے چڑھ امڑی دیا جا امام میدان کارزار وال جاندے نے اور جا کے خطبہ ارشاد فرمایا او کوفے والیو دیکھو میں کوناں کہ دی آلاں کہ دی اولاداں کہ دا گھر لٹیا جے کنوں شہید کیتا جے کہ دے سامنے تیراں دا اے می پانا چاندے ہو کہ دے سامنے نیزیاں دیاں انیاں لے کے کھلوتے ہو نمازاں پڑھ دے ہو کہندے ہو اللہم صلی علی محمد وعلا آل محمد نماز میں ساڑھے تے درود پڑھ دے ہو اذان آدھے اندر میرے نانے دا نام ہوندا ہے ویکھو میں کون میرے نانے دیا کسے دا نہیں او نانا میری ماں جئی کسے دی ماں بھی نہیں اگے ہوئی بھی نہیں اج کوئی بھی نہیں گاں ہون دا کوئی امکان بھی نہیں مسلمانوں ظالماں نے آپ دی تقریر دا جواب تیران دی بارش دے نال دیتا ہے نیزیاں دیاں انیاں نال دیتا ہے میں صدقے جاواں آپ دی شجاعت اور بہادری تو آپ دی شاہزوری تو آپ دی دلیری تو آپ دی عظمت تو 22,000 دا لشکر تے علی دا شیر کلا مقابلہ کردا پے کئیاں کوفیاں نو فنار کیتا ہے ایک بے ایمان نے امام نو توکھے دے نال پیشانی وچ تیر ماریا ہے آپ نو چکر آ گیا ہے اے او پیشانی ہے جنوں نبی پاک چم دے رہے نے اور آپ جس والے زمین تے ڈگے نے اور ایک ظالم دوڑدا ہویا آیا جدا نا تاریخ نے شبر لکھیا ہے نبی دے دوترے دی چھاتی تے بیٹھ گیا ہے آپ نے آنکھ کھولی فرمایا کون ہے کہنے لگا میرا نام شمر ہے فرمایا ارادہ کی ہے جناب نو شہید کرن دا فرمایا ویلا کیڑا ہے کہنے لگا جمعہ دا فرمایا پھر پراں ہٹ جا جان لگیا رب دی نماز پڑھ لے امام نے
کربلا دے تپ دے ٹبے دے اتے نماز شروع فرمائی ہے. جس ویلے سجدے دے اندر گئے نے ظالم شمر نے سوچیا اس تو آسان ویلا کیڑا ہو سکتا ہے. تلوار چکی ہے سید دے گل کول کیتی. سیدہ زینب نے ویر دے گلے کول تلوار ویکھی تے تڑپ گئیاں. بازبا نے حال فرمایا اجے نہ ماری میرے ویر نو سمرا اجے نہ ماری میرے ویر نو سمرا اجے پوری نماز نہ ہوئی. امام نے فرمایا بہنے اج حسین او پڑے گا حشر تک نہ پڑ سی کو. ظالم نے ظلم دا وار کیتا. سیدہ سر تن دے نالوں جدا ہو گیا. خیمیاں دے اندر کوہرام پر پائے. امام پاک دا گھوڑا اپنے سوار نو زمین دے وچ جسلے ڈگیا آیا تکیا ہے تڑپ گیا ہے. اور انہاں ظالماں نے اتھے ہی بس نہیں بلکہ آپ دا سر نیزے تے چڑھا کے بلند کیتا ہے. او سر دی عظمت تو صدقے جاواں جنہیں شمر دے خنجر دے تھلے نماز پڑھی اور نیزے تے چڑھ کے اللہ دا قرآن پڑھی اور دنیا نو دسیا کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے. قتل حسین اصل میں جیدہ جیدہ عقیدہ حسین زندہ مل کے کہہ دو قتل حسین اصل میں مرگ یزید ہے. قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. مسلمانوں اج او لوگ جڑے کہندے جی کربلا وچ کی ہویا ہے اللہ نہ کرے کسے گھر وچ ایک مرگ ہو جائے نا کیوں جی گھر ہوندا ہے کوئی کفن سین والا ہوندا ہے کوئی دفن دا انتظام کرن والا ہوندا ہے کوئی چار پائی چکن والا ہوندا ہے کوئی غسل دین والا ہوندا ہے کوئی جنازہ پڑھان والا ہوندا ہے کوئی قبر کڈن والا ہوندا ہے کوئی لہد دے وچ اتارن والا ہوندا ہے کوئی تسلیاں دین والا ہوندا ہے. کیوں جی اس گھر وچ کنا غم ہوندا ہے. مسلمانوں اس خیمے دے غم نو کون جان سکدا ہے جس خیمے دے بوئے دے اگے 72 لاشاں دا ڈھیر لگیا ہوئے بازو کٹے ہون گردناں لتھیاں ہون پردے سے جنازہ چکن والا کوئی نہیں دفن کرن والا کوئی نہیں قبر کڈن والا کوئی نہیں. رات پہ گئی نبی دی دوتری حسین دی بہن سیدہ زینب نے سارے یتیماں نو ایک جگہ تے بٹھا لیا. بیوگان عورتاں نو پردہ نشین عورتاں نو خیمیاں چ بٹھا لیا. لاشاں نو ایک مقام تے جمع کر کے ہاتھ وچ تلوار لے کے لاشاں دا پہرا پیاں دیندیاں نے. عاشق کہندا ہے چپ کر گئی زہرا دی جائی جدو لوگ تمامی ستے پھڑ تلوار سردار پردے داراں دی آتا پہرا دیں دی بتے سو جاو دوروں نظری آیا ایک گھوڑے دا اسوار اٹک جمی وے آمن والیا ایتھے ہیں شہزادے ستے ایتھے خون چ رنگیا باغ نبی دا مت قدم آوے اتے سنی آواز بی بی دی اگو نبی پاک نے بول سنایا میں تا تد غریب دا نانا بچڑی تیرا پہرا ویکھن آیا. ادھی رات دا ویلا ہو گیا ہے
حضرت ہور جنہ سارے تو پہلے جامع شہادت پوش کیتا او دی بیوی نو پتہ چلیا میرا سر دا تاج شہید ہو چکے ہے اور آل رسول دے خیمے چ پانی بند ہے. اس بی بی نے ایک مشک پانی دی لئی ہے, بڑی رازداری دے نال آل رسول دے خیمے تک پہنچی ہے. سیدہ زینب نو مل کے ہاتھ بن کے عرض کیتی ہے زینب معاف کر دے میں لیٹ پہنچی ہاں, دیر نہ لائیاں لے بالا نو پانی پیا لے اینا یتیم بچیاں دے حلق تل کر لے. سیدہ زینب نے پانی تکیا ہے, اکھاں دے وچ ہنجواں دی نہر ٹر پئی ہے تے فرمایا اے او پانی ہے جس تو پیاسا میرا علی اصغر ٹر گیا ہے, علی اکبر ٹر گیا ہے, آنو محمد ٹر گئے نے. علی اصغر نے باپ دی گود وچ دم توڑیا ہے. نی سکینہ لے پانی آ گیا ہے, پی لے اپنے حلق نو تر کر لے. سکینہ نے پانی دا پیالہ لیا, علی اصغر دے لاشے تو پلڑا چایا اور فرمایا لے میرے علی اصغر تیری بہن تیرے کل پانی لے کے آ گئی ہے. آل رسول نے ساری رات بڑے غم کے اندر گزاری ہے اور ادھروں ظالم جشن فتح پہ منا دینے. سویر ہوئی ہے اونا ظالمہ نے بیمار آبد دے ہاتھ وچ ہاتھ کڑیاں پہنائیاں, پیراں وچ بیڑیاں پا لئیاں. چھوٹے چھوٹے بچے بیوہ عورتاں نو رسیاں دے نال جکڑ لیا ہے, اونٹھاں دے اتے بٹھا کے کوفے دے بازاراں دے وچ پھرایا اور اس تو بعد اس لشکر اس قافلے لٹے ہوئے نو یزید دے دربار وچ لے کے گئے. امام سجاد کی دیکھتے نے کہ اگے اگے ابا حضور دا سر جا رہے ہے. سر ول ویکھ کے خیال آیا کہ جی کردا سی ابا نو سلام کردا, پر رو کے کیا کنا ہتھاں نال سلام کراں بابا, میری ہتھی ہن زنجیر ناراض نہ ہونا میرے قبلہ کعبہ, اج آؤ بدیا پی اسیر. سر وچوں آواز آیا بچڑا اللہ دی تقدیر, خیال رکھی اے دے پردے داؤ تیرے نال میری ہمشیر. مسلمانوں یزید دے دربار دے وچ گئے نے, اس بے ایمان دے کول امام پاک دا سر ایک ٹھال وچ پیش کیتا گیا ہے اور اس ظالم نے ہاتھ وچ چھڑی پکڑی ہے. امام دیاں لباں تے مار کے کہندا ہے اے اگر حسین میری گل من لینو اس مقام تک نہ پہنچ دو. کول ایک صحابی کھڑا سی, اس کیوں بے ایمانا حیا کر, انہاں لباں تے چھڑی پیا مارنا ہے, میں انہاں لباں نو نبی نو چم دیاں ویکھے. مسلمانوں اس قدر ظلم ہویا, دنیا یزید دے خلاف ہو گئی. اس نے تنگ آ کے فیصلہ کیتا کہ اے آل رسول دا لٹیا ہوا قافلہ واپس مدینے پہنچا دیتا جائے. نعمان بن بشیر دی حفاظت دے اندر آل رسول دا لٹیا ہوا قافلہ مدینے وال روانہ کیتا گیا. جویں جویں مدینہ قریب آ رہے ہے آل رسول دے دل دیاں دھڑکنا تیز ہوندیاں جا رہی ہیں. کربلا دے فریادی اپنے نانے دی عدالت وال ٹرے جاندے نے. جدوں مدینہ قریب آیا لوکاں نو پتہ چلیا حسین دا قافلہ واپس آ گیا. حضرت سورا نو پتہ چلیا میرے ابا حضور واپس آ رہے نے, میرے ویرا دی جوڑی آ رہی ہے. سورا نے سر اتے دوپٹہ لیا ہے, برقع لے کے گھر دے وچوں باہر نکلیاں نے, شہر دے باہر آن کے ویکھدیاں نے قافلے دا انتظار پیاں کردیاں نے. جدو قافلہ قریب آیا ہے حضرت سورا نے کی تکیا کہ 40 دے 40 کجاوے خالی, اگاں بدے ماں دی گود ویکھی خالی, پھپھی دی گود خالی. حضرت شہر بانو نے پوچھا نی سورا کی پہ لبنی ہے؟ عرض کیتی امی میرا علی اصغر کتھے وے, میرا علی اکبر کتھے وے, میرا ابا کیڑی ڈاچی تے وے.
فرمایا سینے دے نال لا کے تیے صبر کر، تیرے ابا ظالماں نے شہید کر چھڈیا ہے، تیرے ویراں نو شہید کر چھڈیا ہے۔ اے لٹیا ہویا قافلہ مدینے پہنچیا، حضور دی بارگاہ وچ جا کے سلام عرض کیتا۔ امام زین العابدین نے جڑا خطبہ پیش کیتا ہے، خدا دی قسم ہے انسان دی زبان دی طاقت نہیں کہ بیان کر سکے۔ وہ لوگ خدا آب کمال ہی کشف دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ بلغ العلا بکمال۔ سارے عاشقان مصطفیٰ ایک دفعہ بلغ العلا دی گونج پاتے ہیں، بلغ العلا بکمال ہی کشف دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ بلغ العلا بکمال۔ کوئی آیا لے کے چلا گیا، کوئی آیا لے کے چلا گیا، کوئی عمر بھر بھی نہ پا سکا، کوئی عمر بھر بھی نہ پا سکا، یہ تیرے کرم کے ہے فیصلے، یہ تیرے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے، بلغ العلا بکمال ہی کشف دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ بلغ العلا بکمال۔ کوئی تیرے در کا فقیر ہے، کوئی تیرے در کا فقیر ہے، کوئی تیرے غم میں اسیر ہے، کوئی تیرے غم میں اسیر ہے سبھی تجھی کو پکارتے ہیں، سبھی تجھی کو پکارتے، کوئی سوچ عزم بلغ العلا بکمال ہی کشف دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی۔ کوئی تیرے در کا فقیر ہے، کوئی تیرے در کا فقیر ہے، کوئی تیرے غم میں اسیر ہے، کوئی تیرے غم میں اسیر ہے سبھی تجھی کو پکارتے، آقا ہے سبھی تجھی کو پکارتے، کوئی سوز میں کوئی ساز میں بلغ العلا بکمال۔ وہ گھڑی بھی آئے کہ خواب میں، وہ گھڑی بھی آئے کہ خواب میں، جو دکھاؤ اپنی تجلیاں، جو دکھاؤ اپنی تجلیاں، میں کہوں کہ آج حضور نے، میں
کہوں کہ آج حضور نے میرا سویا وقت جگا دیا بلغ العلا بکمالہ ہو کرم نوازی حضور کی ہو کرم نوازی حضور کی میرے غم کدے میں بھی آ کبھی میرے غم کدے میں بھی آ کبھی میرے چارہ گر ہے میرے نبی میرے چارہ گر ہے میرے نبی میرا کوئی تیرے سوا نہیں بلغ العلا بکمالہ تجھے ناز ہے حور و قصور پر تجھے ناز ہے حور و قصور پر مجھے ناز ہے ذکر رسول پر مجھے ناز ہے ذکر رسول پر تجھے ناز ہے حور و قصور پر تجھے ناز ہے حور و قصور پر مجھے ناز ہے ذکر رسول پر مجھے ناز ہے ذکر رسول پر تیری خلد کیسی ہے تو بتا تیری خلد کیسی ہے تو بتا میری خلد کوئے رسول ہے بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ حور و قصور پر تو فدا ہے حور و قصور پر مجھے ناز ہے ذکر رسول فدا ہے حور و قصور پر تو فدا ہے حور و قصور پر میں فدا ہوں ذکر رسول پر میں فدا ہوں ذکر رسول پر تیری خلد کیسی ہے تو بتا تیری خلد کیسی ہے تو بتا میری خلد کوئے رسول ہے بلغ العلا سر سوے روضہ جھکا پھر تجھ کو کیا سر سوے روضہ جھکا پھر تجھ کو کیا روضہ جھکا پھر تجھ کو کیا سر سوے روضہ جھکا پھر تجھ کو کیا دل تھا ساجد نجدیا پھر تجھ کو کیا میرا دل تھا ساجد نجدیا پھر تجھ کو کیا سر سوے روضہ جھکا پھر تجھ کو سر سوے روضہ جھکا پھر تجھ کو کیا سر سوے روضہ جھکا پھر تجھ کو کیا دل تھا ساجد نجدیا پھر تجھ کو کیا میرا دل تھا ساجد نجدیا پھر تجھ کو کیا بیٹھتے اٹھتے مدد کے واسطے بیٹھتے اٹھتے مدد کے واسطے یا رسول اللہ کہا پھر تجھ کو کیا یا رسول اللہ کہا پھر تجھ کو کیا میرا دل تھا ساجد نجدیا پھر تجھ کو نجدی مرتا ہے کہ کیوں تعظیم کی
نجدی مرتا ہے کہ کیوں تعظیم کے یہ ہمارا دین ہے پھر تجھے کو حضرات یہ اعلان سے بات فرما لیں آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے۔ آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں۔ ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس، جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے